الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصاً علی سیدنا محمد المصطفیٰ وعلی آلہ واصحابہ اولی الصدق والصفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ مولانا العظیم۔ درود پاک با آواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمتا للعالمین۔ آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں، کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں۔ جب کہا قبر میں سرکار نے یہ میرا ہے، جب کہا قبر میں سرکار نے یہ میرا ہے، تو پھر نکیروں نے مجھے ہاتھ لگایا ہی نہیں، تو پھر نکیروں نے مجھے ہاتھ لگایا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد محترم سامعین و ناظرین حضرات، اج دا پکیزہ پروگرام جامعہ مسجد علم فاطمہ دے اندر انعقاد پذیر ہے۔ میں دعا گو جتنے دوست احباب دور نزدیک تو چل کے آئے، اللہ تعالیٰ ہر ایک مسلمان نو ایک ایک قدم دے بدلے اجر عظیم عطا فرمائے۔ قرآن کریم دی جڑی آیہ مبارکہ آپ حضرات دے سامنے پڑھی گئی، خالق کائنات نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ ایک سادہ ترجمہ جڑا عام فہم بندہ بھی سمجھ جائے، فرمایا اساں اپنے محبوب نو ساری عالمین واسطے رحمت بنا کے بھیجیا۔ محبت نہ بولو سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ فرمایا اپنے محبوب نو سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا۔ سرکار کائنات دے غلاموں، آقا کریم دی حدیث مبارک ہے، فرمایا تم میں سے بہتر وہ ہے جو اپنے اہل خانہ سے بہتر ہے، تم میں سے بہتر وہ ہے جو اپنے اہل خانہ سے بہتر ہے۔ سرکار کائنات دے غلاموں، حضور اپنے واسطے بھی رحمت بن کے آئے تے بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے۔ سارے بولو مزہ نہیں آ رہا؟ اہل سنت و جماعت دی محفل ذوق دا اظہار ایسا ویکھنا چاہنے ہیں، سبحان اللہ۔ یہ دا معنی یہ بندا کہ یا اللہ تو پاکے، گناہگار بھی آکھے، شاہ بھی آکھے، گدا بھی آکھے یا اللہ تو پاکے، پھر گناہگاراں نو بھی اس طرح پاک کر دیندا گناہاں تو جویں ماں دے شکم چوں اج پیدا ہویا ہے۔ سرکار کائنات دے غلاموں، فرمایا آقا کریم دی حدیث مبارک ہے، سرکار اپنے واسطے بھی رحمت بن کے آئے تے بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے۔ حضرت جابر حضور دے غلام سرکار کائنات دی دعوت فرما لی، عرض کیتی آقا تسی آ جاؤ، نال 4 یار لے کے آ جاؤ۔
سرکار کائنات نے 1400 صحابہ نو دعوت دے چھڑی. کنے صحابہ نو؟ آپ نے عرض کی تھی حضور تسی آ جاؤ نال 4 یار لے آؤ. آقا نے 1400 صحابہ نو دعوت دے چھڑی. حضرت جابر دے چہرے تے تھوڑے پریشانی دے اثار آئے نا. گھر دے اندر چل دے آئے. اہلیہ بول کے کہنے لگی بھی گئے سو بڑے راضی سو, آئے ہو بڑے پریشان ہو. بول کے کہنے لگے میں آقا دی بارگاہ عرض کیتی سی حضور تسی آ جاؤ نال 4 یار لے آؤ. آقا نے 1400 صحابہ نو دعوت دے دیتی ہے. حضرت جابر دی بیوی دا عقیدہ سنو. مسکرا کے فرمان لگیاں جابر فکر نہ کرو, جنہاں نو تساں بلایا نا انہاں دا انتظام تسی کر لو. جنہاں نو مدینے والے بلایا سونا انتظام بھی آپ ہی فرما لے گا. سرکار کائنات چل دے حضرت جابر دے یارو ساری رات درود پاک دی محفل چل دی رہے. بندہ درود دیاں تسبیحاں پڑھدا رہے. سرکار دے آن دی امید رکھ کے بیٹھا رہے. وہ دروازہ کتنا اعلیٰ ہوئے گا جتھے میرا نبی خود چل کے جا رہا ہے. حضرت جابر دا دروازہ کیسا جتھے رسول اللہ جا رہے نے. 1400 صحابہ دی نال جماعت. سرکار دے امام مبارک چو نور دیاں لاٹاں نکل دیاں تے آسمانہ تک پہیا جا دیا نے. القول البدی دے اندر امام نے لکھیا نور دیاں اینیاں لاٹاں نکل دیاں سن. توجہ او جدے نور دیاں لاٹاں امامے چو اتنیاں نکل دیاں نے چہرے چو کتنیاں نکل دیاں ہون گیا. سرکار کائنات دے غلاموں حضرت جابر دے کر آقا کریم چل دے آئے. 1400 صحابہ دی جماعت نالے. حضرت جابر دے 2 بیٹے نے. بڑا بھائی چھوٹے نو کہن لگا ابو نے بکری کیویں ذبح کیتی سی. بول کے کہن لگا نیچے لیٹ میں دسنا ابو نے بکری کیویں ذبح کیتی سی. بڑے بیٹے نے چھوٹے بیٹے دی گردن تے چھری چلا دیتی. چھوٹے نے ڈر دے وجہ تو مکان دی چھت تو چھلانگ لگائی. حضرت جابر دے 2 پتر شہید ہو گئے. ادھروں آقا کریم بھی آ رہے نے. سرکار کائنات نے جدو دروازے تے آقا تشریف لے آئے کسے غلام نو دسن دی لوڑ نہیں سی پیندی کہ نبی آ گئے. خوشبو نبوت پھیل جاندی سی. حضرت جابر نے فوری دروازہ کھول دیتا. آقا کریم دے غلاموں حضرت جابر دے 2 پتراں دیاں لاشاں تے کپڑا پایا ہویا ہے. کنوں دعوت سجدی ہے کنوں کھانے سجدے نے. حضرت جابر دی بیوی بول کے کہن لگی جابر پتراں دے جان دا غم نہ کری مصطفیٰ دے آن دی خوشی کری. فرمایا مصطفیٰ دے آن دی خوشی کری. آقا کریم دے غلاموں سرکار کائنات نے فرمایا جابر جنی دیر میں نہ آواں ہانڈی چلے تو لانی نہیں تے روٹی پکانی نہیں. اے مصطفیٰ کریم دا موجزہ ایک بکری دا سالن 1400 صحابہ دی جماعت کھا جائے تے سالن ختم نہ ہوئے. سرکار کائنات دے غلاموں حضور جدو جابر دے گھر دے اندر آ گئے دسترخوان تے آقا کریم بیٹھ گئے. بیٹھ گئے پوچھیا جابر تیرے پتر کتھے نے. توجہ ہے اچھا بولو سبحان اللہ. جابر تیرے پتر کتے نے. عرض کیتی آقا ایتھے کتے گلی چ کھیل دے ہون گے. فرمایا جابر کی سمجھنا مینوں پتہ کوئی نہیں. میں محمد تیرا نبی ہواں جڑا چلدا زمین تے آ خبراں عرش دیاں جاننا. خبراں عرش دیاں جاننا. حضرت جابر دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے. رو رو کے عرض کیتی آقا پتر تے 2 ہی سن جڑے میں ٹور بیٹھا. میاں صاحب دی روح تڑپ گئی. رومی کشمیر بولے آپ فرماندے منیا پتری ہندے ٹھنڈ اکھیاں دی تے گھر وچ کرنے اجالا پر اینا نالوں او سانو پیارا لگدا ایک کالیاں زلفاں والا. عرض کیتی آقا بیٹے تے 2 ہی سن جڑے شہید ہو گئے نے. سرکار یہ نہیں فرمایا میں کر کچھ نہیں سکتا. اج دے مسلمان دا عقیدہ نبی ساڈے ورگا سی. نبی دی اہمیت وڈے بھرا جنی ہے. یہ صحابہ کا عقیدہ نہیں ہے. حضرت جابر عرض کیتی آقا پتر تے 2 ہی سن جڑے ٹور بیٹھا. آقا نے فرمایا چل پتراں دیاں لاشاں تے لے چل. سبحان اللہ. چل پتراں دیاں لاشاں تے لے چل. سرکار کائنات جدوں گئے جا کے فرمایا او جابر دے پترو اللہ دے حکم نہ اٹھ کے کھڑے ہو جاؤ. جابر دے 2 بچے اٹھ کے کھڑے ہو گئے. سرکار نے نال بٹھا کے کھانا تناول فرمایا. اہل سنت و جماعت دا عقیدہ اے ہے کہ ساڈے نبی ورگا رب نبیاں چ بھی پیدا نہیں فرمایا.
اللہ تعالیٰ میری اور آپ حضرات کی حاضری قبول فرمائے. محفل پاک دا انشاءاللہ نظام جاری و ساری ہے. جتنے دوست احباب تشریف لائے اللہ تعالیٰ سرکار کائنات دی محبت عطا فرمائے. وما علیہ الا البلاغ.